جی السلام علیکم ناظرین، جیسا کہ تہانوں پتہ ہے کہ سفرنوش ٹیم کل وی پہلے دن وی انٹرنیشنل پنجابی کانفرنس دی کوریج دے وچ پیش پیش رہی ہے۔ اج دوسرا دیہاڑ ہے، 6 دسمبر 2025، پلاک دے وچ ایہہ میلہ سجیا ہویا ہے۔ میں کل وی اور اج وی اس چیز نوں نوٹ کیتا ہے کہ تسی کسے وی معاملے دے وچ پنجابی قوم نوں کسے وی معاملے وچ پچھے نہ سمجھو۔ پنجابی قوم جیہڑی ہے، اوہدے وچ ہر طبقے دا نوجوان، ہر طبقے دا بوڑھا، ہر طبقے دا جوان اور سٹوڈنٹ لوک وی اس کانفرنس دے وچ شامل ہو کے اپنا حصہ پا رہے نیں۔ تے ایہہ کانسیپٹ تسی چھڈ دیو کہ پنجابی قوم جیہڑی جاہلاں دی قوم ہے۔ میرے نال ساڈے شیخوپورہ دی بڑی پہچانی مانی شخصیت چوہدری شان الٰہی ورک صاحب کھڑے نیں۔ میرے بابا جی جیہڑے نیں، میں چاچا جی ایہناں نوں پیار نال کہنا واں، لیکن وزڈم دیاں گلاں جیہڑیاں کہندے نیں، کئی دفعہ لوکاں نوں دو دو دن سمجھن تے ٹائم لگدا ہے کہ یار ایہہ گل جٹ بندہ مچھاں کھڑیاں کر کے کیہڑی کر گیا۔ دو دن ستیاں سون توں بعد اوہناں نوں پتہ لگدا اگلا دا مطلب ایہہ سی۔ بابا جی، ایہہ جیہڑی ایہہ پنجابی نوں جاہلیت نال جوڑیا جاندا، میں بڑا چالو اس چیز توں۔ تے ایہدے بارے تھوڑے کو دو لفظ سانجھے کرو یار، اس توں تاں ساڈی جان چھڈاؤ۔ اقبال نے سوال کیتا ہے کہ جیہڑی پنجابی نوں نا جاہل لوک آہندے نیں۔ ایہہ گل تھوڑی جیہی شارٹ جیہی کرنے آں۔ تے میں اکثر ایہہ گل کرنا کہ سانوں انگریزی نہیں آؤندی تے اسی جاہل آں۔ تے انگریز نوں وی تے فیر پنجابی کوئی نہیں نا آؤندی۔ مارکیٹ دی لوڑ بن گئی نا ہن۔ ایہہ لینگویج ہے۔ ٹھیک ہے جی، ایہہ لینگویج ہے۔ تے ایہدے چ عقل دا ناں نہیں ہے انگریزی، اردو۔ ایہہ ساڈی ماں بولی ہے۔ ایہدے چ ساڈے جیہڑے باؤ اجداد سن، کڈے دانشور لوک، ہالی پڑھے وی نہیں سن ہین۔ اخلاقی اقدار بہت زیادہ ہائی نیں جی۔ ٹھیک ہے جی۔ تے ایہدا جے سانوں انگریزی نہیں نا آندی، تے اوہناں انگریزاں نوں وی پنجابی کوئی نہیں جی آؤندی۔ ڈیوائیڈ اینڈ رول والا اصول اپنانا ہے یا بڑی سوہنی گل ہے کہ جے سانوں انگریزی نہیں آؤندی، ساڈے وسیب نوں انگریزی نہیں آؤندی، ایڈا انگریزی دا موہ نہیں ہے، اسے طرح انگریز نوں وی پنجابی نہیں آندی۔ سو خدارا کسے وی پنجابی نوں جاہل کہن توں پہلوں ایہہ سوچو کہ اگر اوہ اپنی ماں بولی نال جڑیا ہے، اوہ جاہل نہیں ہے۔ ساڈے باؤ اجداد چاہے ایڈے پڑھے لکھے نہیں سن، لیکن اج وی اوہناں دیاں دانائی دیاں گلاں، اوہناں دے کہے ہوئے اکھان اج وی ساڈے کم آؤندے نیں جی۔